من دا سامان گھننا اگوں آیا تا بازار سجے پہ ہیں اعلان پیا تھیندا ہا بھی غازی والے آنن جنگ فتح کر کے انہاں دا استقبال کرو جنہاں کو اے لوگ غازی ودے ہدن انہاں دے چہریاں تے لعنت کھڑی وسدی ہے تے جنہاں سراں والیاں کو ایک باغی کھڑے ہدن انہاں دے چہرے تے نور کھڑا وسدا ہے انہاں دے چہرہ تے رحمت کھڑی وسدی ہے رونق ہی رونق ہے لہذا جڑا ہن میں کو پک تھی گئے کہ رسول دا گھرانہ ہو تول ہن رسول دے گھرانے کوئی حال دے بھی چھوڑ کے ونجنا میری غیرت اجازت نہیں دے دی اجازت فرماؤ انہاں پیسیاں دے سودے گھنن دی بجائے تلوار گھننا انہاں ظالماں نال لڑدا تہاڈے قدماں دے وچ جان دا نظرانہ پیش کرے نا میری ماں میں سجاد نے بڑے صبر نال ایک جملہ فرمایا بابا بال ہنی اکھے بچے تے ہن انہاں واسطے تو سودا گھنن آیا فرمائے نے اپنے بالا کو یتیم نہ کر این واسطے کہ یتیمی دا داغ پوچھنے تو میں سجاد تو پوچھ یتیمی دا داغ کتنا دردناک ہوندے یتیمی دا بوجھ کتنا ہوندے اے سجاد دے سینے تو پوچھ اپنے بالا کو یتیم نہ کر تو انہاں چو ہکڑو کو مار گھن سیں چکر گھن سیں نہ دا انہاں تے تو ویسے بھی خدا دا عذاب آمنے اپنی زندگی داتے نہ لاکھن لگے کہ بلا میں کو راہ دساؤ کیا خدمت توری کر سکدا فرمائے نے اگر خدمت کرنا چاہنے میرے بابے دا سر جائیں چایا ہوئے نا انہاں کو ون کے آنکھ چاہوں ذرا ٹر پو وہ بڑی دیر تھی گئی ہے میں کو بیمار کو تے مستوراں کو کھڑیاں ہویاں اور اس سر کو تھوڑا جاگنا گھن ونجو تاکہ فاصلہ درمیان دے وچ زیادہ ہو ونجے ہجوم خلق مخلوق دا رش جیڑا میرے بابے دے سر کو دیکھن واسطے جمع تھیندے تاکہ مستوراں تو دور رہوے 48 روپیہ جیڑا ہتھ تے چاسی نا درہم چاہ کے گئے اون دستے کو جندا سالار شمر ہے اور نال دستے کو گدیاں نے ون کے آکھن لگے این ذرا سر حسین والے نیزے کو گا تھی ونجو مستورات کو تکلیف پئی ہوندی ہے اور تو کون ہے ہمدردی کرن والا اور میں کوئی بھی ہوں میں کو چھوڑو اے میں تو کو پیسے دینا اے قبول چ کرو تے گھا ٹر ونجو جلے پیسے دیون لگے پوچھنے کیا سمجھ کے پیا دینے ٹڈا صاحب ہر کہہ دے تساں جو سمجھ کے دیو میں اپنے پیر دے سر دی نیاز پیش پیا کرنا میں اپنے پیر دی نیاز پیش پیا کرے نا تساں جو سمجھو لیکن نہ گھا ٹر پو تاکہ پاک گھرانے کو تکلیف نہ ہوے الغرض ٹر دیاں کیڑے رنگ دے نال کیویں بازار دا سفر طے تھے تاریخ حیران آ گئی دربار یزید دا دربار سجیا ہوئے رومی پردے لگے ہوئے کالینا بچھیاں پئیں کالے رنگیاں کرسیاں لگیاں پئیں تخت سجا ہوئے ڈھول پہ وجدن آرائش تھی پئی ہے جشن پیا منیندے خوشی دا سما ہے کہ جنگ جیت گئے ہیں معاذ اللہ باغی ٹر گئے ان سا کو فتح تھی گئی ہے جشن دیاں تیاریاں جشن منائے جا رہے ہیں دربار دا دروازہ بند سادات آ گئے دروازہ کھولو حکم بادشاہ دا حالے دروازہ نہیں کھولنا بازار پورا سج ونجے بیمار کھڑ دن تک کھڑے راویں جڑ ویلے بڑی دیر تک سادات دربار دے وڈے گیٹ دوتے انتظار کیتی ہے جناب پیر سجاد کو جڑے رنگ دی تکلیف پہنچی ہے بیمار شہزادہ بخار دی شدت چہرے دا رنگ سرخ بدن وچ کمزوری این دے باوجود جی میں سید انتظار کھڑا کریں دے ای مقام تے ادیب لوگاں نے قلم چاہ کے حق قلم ادا کر کے آکھے کہ خلد برین دے چرخ دا اختر لفظوں کو قبول کریں ذرا محنت ہوندی ہے شاعر دی خلد برین دے بیلی چرخ دا اختر جد آیا نیڑے برج سیاہ دے وچ اقرب چڑھ بدل اٹھے ڈٹھے قطرے اتر ہی نہ دے جلے امام سجاد قریب آئے اور سیاہ برجاں والے دربار دے معلوم تھی نے پوری کائنات غم سادات دے وچ رو رہی ہے خون دی ہنجو پیا ڈھانیاں بڑی دیر تو بعد دربار دا دروازہ کھلے سادہ جلے دربار دے وچ پیش تھین عجیب منظر بازار سجا ہوئے دول پوجدن فتح دے شادمانے پوجدن بڑی فطری جی گل ہے کیونکہ میں سمجھدار سامعین دے وچ بیٹھا اگر خدا نخواستہ حالات ایسا پلٹا کھاون تقدیر خداوندی کہیں شخص دے پیو کو
بھرا کو پتر کو کوئی وقت دا ظالم طاقتور قتل کر چھوڑے، حکومت بھی کو کچھ نہ آکھے ڈاڈا سمجھ کے، اور ان دے شہد مقتول دے وارث وچ اپنے وچ اتنی طاقت نہ ہوئے کہ بدلہ گھن سکے، جیڑے ویلے کدیں اپنے پیو یا بھرا یا پتر دا قاتل ان دی اکھی دے سامنے گزر سی، ان دی کیفیت کیا ہو سی، ان دے اندر کیا کیفیت تھی سی بھی ہن میں کیا کراں کتے ونجاں، کچھ ایسی کیفیت ہے سادات دی جلے دربار دے وچ این کہ سجوں دید ماری ہے تو تخت دے سجوں بھی کرسیاں لگیاں ہوئیں، کھبوں بھی کرسیاں لگیاں ہوئیں، اتے بیٹھے کون ہیں؟ اگر یہ منظر تیری سمجھ دے وچ آ ونجے میں الفاظ دا ہدیہ بارگاہ اہل بیت دی وچ پیش پیا کرے نا، کیڑے انداز دے نال دربار دا کیا منظر ہا، نمرود والے دربار دے وچ جائے ویلے آن دما گئی، ہاتھ چا کے شامی پوچھ دے ہاں اج کت عباس بھرا گئی، ڈٹھے ویر دے قاتل کرسیاں تے میری سین جلال چ آ گئی، میں سارا شام ہلا دے دی، میں کو چپ سجاد دکھا گئی، سین دید ماری کھبیوں تے سجیوں کرسیاں دے اتے، اوے مردود قاتل بیٹھے لت لت چاڑ کے، سینی میں صبر دا گڑبر ہے، سجاد دے چہرے دو رٹھے، جناب سجادی میں خون دے ہنجو رخساراں تو وہاں کی عرض کی تھی، اے پھپھی اماں خالق کائنات نے اہل بیت دا خمیر بھی درد تے غم دے وچوں تیار کیتا ہے، ساری کائنات دیاں جیویں شانہ سارو تے مکا چھوڑی ہے، ایویں سارے جہان دے امتحان بھی سارو تے مکمل کر چھوڑے۔ آیا یزید حد وچ چھڑی، نال پترس عمر 10 سال دے قریب، ایویں دربار دا چکر لیس، سامنے سادات دے گزرے، میرے پیر سجاد دے سامنے جلے یزید دا پتر گزرے، امام سجاد دو ڈہک کے ایویں تنز دا تیر مار کے آکھن لگ گئے کہ کیا او جڑا باغی ہے معاذ اللہ ان دا پتر تو ہے؟ میرے سجاد نے فرمایا ہاں جنتی جوانہ دے سردار دا پتر میں ہاں، جنتی جوانہ دے سردار دا پتر میں ہاں۔ آکھن لگے سن میرے بابے دی فتح دے جشن پہ منینے نہیں، نوبت پہ وجدی ہے، ڈول پہ وجدن، اعلان پہ تھیں دے فتح دا، تیرا پیوں کتھاں گئی ہے؟ جلے جملہ آکھے سے نا یہ تھوڑی دیر واسطے علی دے پوترے توقف کیتا ہے، تھوڑی دیر توقف کرن ہاں جہن دے ڈاڈے دی نماز کیتے لتھا سی جو ول سکدا ہے، ان دی برسر دربار صداقت واسطے خالق وقت دیاں تناباں کو چھک کی سکدا ہے، وہ خالق اور قادر تو کوئی بعید کوئی نہیں، بس میں چکر پورا کر کے دربار دا ولے اتنے تک مسجد دی وچوں اذان دی آواز شروع ہوئی ہے، جیلے مسجد دی وچوں اذان دی آواز شروع ہوئی ہے نا تے یزید دا پتری میں چکر کٹ کے ولے میرا پیر سجاد میں اگاں ہٹے، ایویں اون دے چولے دے دامن کو جھٹکا دے کے فرمانے اوئے یزید دا پترا سن، او تیرے پیو دی فتح دا اعلان ہاں، اے میرے بابے دی فتح دا اعلان ہے، او تیرے بابے دی فتح دا جشن ہاں، اے میرے بابے دی فتح دا جشن ہے، جیڑے تیرے بابے دی فتح دے دول ہیں اور نوبت ہے وہ 4 دہاڑے ویسی، لیکن قیامت تک میرے بابے دی فتح دا اعلان تھیندا رہا سی، جے تک ممبراں تے اذان آندی رہا سی، زمانے کو پیغام ملدا رہا سی، حسین زندہ ہے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شہادت امام حسین، قیامت تک زمانے کو مننا پوسی، حسین آپ لگا گئے، لیکن قربان تھیواں دین تو بچا کے دے گئے، اذان دے گئے، نماز دے گئے، قرآن دے گئے، جنبی اذان آوے سنا ہے سمجھا ہے، دل وچ منصف تھیوا ہے حسین دا دتا ہویا تحفہ ہے، جڑا قرآن دی تلاوت تھی وے منصف تھیوا ہے حسین دا دتا ہویا تحفہ ہے، حسین بچا کے دے گئے۔ اوے مولویو ممبراں تے بہ کے یزید دی وکالت نہ کیتی کرو، یزید تے شمر جا صفائیاں نہیں جا کرو، اے جڑے ممبراں تے بہ کے واز کرے جو ممبر میرے حسین دا دتا ہویا تحفہ ہے،
حسین دے نانے دی خیرات ہے، حسین دے گھر دی خیرات ہے. اگر اللہ توفیق دے نے ای منبر تے بہ کے انہاں دی تعریف کرو جنہاں منبر دتے. سبحان اللہ. گل سمجھ آنی پئی کوئی؟ جنہاں نے خیرات عطا کیتے ممبران دی انہاں دا ذکر ہوئے. تو میں عرض کیتی ہے کہ میرے حسین دا ذکر قیامت تک تھیندا راسی، بلکہ جلے کل معاشر دا دہاڑا آسی اون ویلے بھی میرے حسین دی شان دیکھن والی ہو سی. کملی والے فرمائے نا حسین جنتی جواناں دا سردار ہو سی. میرا کملی والا محبوب جڑے ویلے حضرت امام حسین بارگاہ مصطفیٰ دے وچ پیش تھی سن، انہوں بارگاہ مصطفیٰ دے وچ میرا حسین پیش تھی سی. کملی والا شفاعت دا تاج سر تے رکھ کے مقام محمود تے جلوہ گر ہو سی، مقام وسیلہ تے جلوہ گر ہو سی. مخلوق اللہ دی بارگاہ دے وچ پیش پہ تھیندی ہو سی، ہر کوئی اپنے اپنے انداز دے اندر. اتنے تک امام علی مقام دا ذکر کرنے والے آسن، امام دی شان بیان کرنے والے، عقیدت تے محبت نال حسین کو یاد کرنے والے، انہاں دی جڑی کیفیت ہو سی اون کیفیت تے صرف دو شعر ہی کافی ہے. سرکار کو اللہ فرمیندن کہ حسین کربلا تک ہی کہاں شان و وجاہت تیری، دونوں عالم میں تیرا نام بڑا بات بڑی، لوگ دیکھیں گے یہ اعزاز تیرا حشر میں بھی. اے ولی ابن ولی سبت نبی جان علی جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا، بخش دے گا تیری خاطر ہمیں نانا تیرا. نعرہ تکبیر، نعرہ رسالت. سبحان اللہ. کل قیامت دن حسین اساں تیرا ذکر کرنا ہے اور تیرے ذکر دے صدقے تیرے نانے سروں تے کرم فرما چھوڑنا ہے. تکل حوض کوثر دا جام جنہاں دے ہتھوں ملنا ہے، پل صراط تے جنہاں حدیثاں پڑھو، احادیث دا مضمون پڑھو. میں خلاصہ عرض بیٹھا کرے نا، ساری مخلوق تسی ہو سی. کون پلے سی جام؟ میرے کملی والے دے ہتھیں حوض کوثر ہو سی، حضور پلے سن. اور حضور علیہ السلام دی اولاد دا یا محبوب دے ساری زندگی دے سنگتیاں دا، با وفا ساتھیاں دا، خدمت گزاراں دا جڑا دشمن ہو سی، حضور علیہ السلام کو کیویں پانی پلے سن. اور جڑے کل پل صراط تو گزرنا پوسی محض عملاں دی ترتے نہ گزر سے جے تک میرے محبوب دی نال کرم نوازی شامل نہ ہو سی. تو جیڑے کملی والے محبوب نے کل پل صراط تو پار ٹپاونے، یار ٹھر ٹھر کے اون دے گھرانے دا ذکر سونا کر، اون دے گھرانے دی محبت دل دے وچ رکھی کر. کل جس نے ہمیں پل سے، سرکار کو اللہ فرمائے نے کہ کل جس نے ہمیں پل سے خود پار لگانا ہے. خود بولنا ذرا. کل جس نے ہمیں پل سے خود پار لگانا ہے، کل جس نے ہمیں پل سے خود پار لگانا ہے، خود پار لگانا ہے. کل جس نے ہمیں پل سے خود پار لگانا ہے، خود پار لگانا ہے، خود پار لگانا ہے. زہرا کا وہ بابا ہے، زہرا کا وہ بابا ہے، حسنین کا نانا ہے. زہرا کا وہ بابا ہے بھائیو، زہرا کا وہ بابا، زہرا کا وہ بابا ہے، حسنین کا نانا ہے. آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن، آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن، آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن. ہے نسل کریموں کی
ہے نسل کریموں کی، ہے نسل کریموں کی، لجپال گھرانہ ہے نسل کریموں کی، ہے نسل کریموں کی، لجپال گھرانہ ہے نسل کریموں کی۔ یہ سارا گھرانہ بڑا کریم، بڑا لجپال، انہاں دا ذکر کر کے تریک، شان بیان کر کے تریک، انہاں دے نال ذرا دل کو رلا کے تریک۔ پڑھ ذرا کتاباں دا مطالعہ فرما، صاحب روضۃ الشہداء عیون الرضا دے حوالے نال رکایت لکھ دین۔ خراسان دا بادشاہ، خراسان دا شہنشاہ یعقوب بن لیث سالانہ جشن پیا منیندے، جی میں ہر علاقے دا تہوار ہوندے ملک دا، ساری فوج پیش تھی دی سامنے، ہر فوج دے دستے دا سالار پیش تھی کے سلامی کرے ہا، وہ دساوے ہا کہ میری زیر کمان 1000 فوجی، بادشاہ انعامی سونے دا گرز دے چھوڑے ہا، جشن پیا منیندے، 120 سردار ہے کھنن، 120 تے ہر کہیں دی زیر کمان 1000 فوجی ہے۔ کتنی فوج تھی؟ 1,20,000 گھوڑے تے سوار بادشاہ، فوج حد نگاہ تک پھیلی کھڑی ہے، 1000 دا انج دستہ کھڑے، ہر دستے دا سالار اگاں تے سلامی پیش کیتی ہے سونے دا گرز گھنن واسطے، بادشاہ سلامت، یہ ساری فوج تے دی۔ اس وقت جدید اسلحے نال لیس بادشاہ گھوڑے تے سوار ہو کے ملیدہ کھڑا کریں دے، جڑے ساری فوج سامنے آئی، دستے دیاں سالانہ کے سلامی کی دی انعام گھنن واسطے، انہاں کے جناب وزیر نے دسیا کہ 120 سردار ہر کہیں دی زیر کمان 1000 دا دستے، آج تری فوج 1,20,000 تھی گئی، اسلحے دی کمی بھی کوئی نہیں، اور قرب و جوار دے ملکاں دے اندر اے جڑی فوج بھی ہے کہیں دی کوئی نہیں، مبارک ہوئی۔ جلے فوج تے دید پئی، مبارک دا لفظ کنا تے آیا، سینے چوہے سرد نکلی، ٹھڈا سا بھریا، زمین تے ڈٹھا رو رو کے بے ہوش تھی گیا۔ وزیر پریشان، مشیر پریشان، بھی خوشی دا موقع ہے، بادشاہ خوش تھی بھی ہاں رومن لگ گئی ہے، اتنا رونے بے ہوش تھی گئے۔ بادشاہ کو چایا نے گن گئے محل دے اندر، بڑی دیر تو بعد ہوش آیا ہے۔ خیر جلے ہوش آیا ہے نا بادشاہ کو، تے محرم راز وزیر نے عرض کی تھی بادشاہ جان دی امان ہوئے، یہ مہربانی فرموسا مبارک ریتے تہنیت پیش کی تھی، خوشی دا مقام ہا، بجائے خوش تھی من دے رومن لگ گئے ہو، تو اتنی بڑی سلطنت، اتنا بڑا اقتدار، اتنی فوج، خوش تھی یہ نہیں رومن لگ گئے ہو، راز کیا ہے، وجہ کیا ہے؟ بادشاہ عالم دے وچ رو کے آکھا جلے تو سمجھ کو آ کے خبر دیتی ہے نا بھئی ساری فوج تے دیے اور 1,20,000 دی فوج ہے، بس بے ساختہ ملے میں کو کربلا دے وچ حسین دی بے کسی یاد آ گئی ہے، حسین دا تنہا پن یاد آ گئے، جلے میرا حسین کلا کربلا دے ٹبے تے کھڑا ہے تے آواز ریتی اس تے کوئی پیش نہیں تھیا، میرے اندر ملے ارمان دی اگدا شولا بھڑکے کے ہے، ملے اگر میں ہوں مہا اے فوج میرے نال ہوئے ہا تو میں حسین نے قدمت وچ حاضر ہو کے وفا پیش کرنا ہا، نوکری پیش کرنا ہا، خدمت پیش کرنا ہا، بس یہ خیال آمن دی دیر تھی، غم حسین جو تازہ تھا بے ہوش تھی کہ زمین تے ڈٹھا، زندگی گزرتی رہ گئی ہے، فوت ہو گئے، جیسے فوت تھی گئے نا بادشاہ تے کچھ رہاڑیوں تو بعد اہل خانہ یا کوئی سنگتی خواب وچ رہ دے، بادشاہ گھوڑے تے سوارے، کمر دے اندر سونے دی پٹی لگی ہوئی ہے، سر دو تے سونے دا تاج ہے، سجوں کھبیوں غلمان ایویں بھجدے ویندن جویں یاقوت دے دانے ہوون، باغ دے وچ سیر کر رہی ہے، پوچھے بادشاہ کیا حال ہے، اے کیڑا مقام ہے؟ بادشاہ نے آکھے اے جنت ہے، بہشت باغ ہے، اے میرے خدمت گزار غلمان کانہم لؤلؤ مکنون، اے جی میں موتی ہومن، اے غلمان ان میرے خدمت گزار ان کیڑی نیکی کمے آئی ہوئی؟ بادشاہ دے کوئی نیکی کمے نہیں آئی، اون ہکری مار دا رومن کمے آ گئے،
وہ ایک مار دا رومن کمے آئے جڑی مار سالانہ تہوار ہاں اور فوج سامنے آئیے تے مبارک دیتی گئی ہے تے میں کو کربلا یاد آئے رو پیاں تے اندروں آواز نکلی ہے کہ کاش یہ فوج کل ہوئے ہاں حسین دی نوکری قدم پیش کر کے وفاداراں دے وچ نہ لکھواں ہاں بس جلے میں گیاں قبر دے اندر ہکی گل تو نکیرین راضی ہو گئے کملی والے دیدار عطا کر چھوڑے نامہ اعمال دی وچ نیکیاں لکھی گئے جنت عطا ہو گئی ہے صرف حسین دی امداد دا خیال آئے معلوم تھی ہے او لجپال گھرانے انہاں دے ساتھ انہاں دی محبت انہاں دے نیاز اور انہاں دی وفادہ خالی اگر خیال ہی آوے اللہ خیال والے کوئی محروم نہیں کرے دا تے جڑا عملی طور تے پیش تھی وے سبحان اللہ ول تیرے سامنے ہے کربلا دی داستان کربلا دا واقعہ کڈا محرم دی رات تک ہر یزیدی فوج وچ ملازم ہا تنخواہ گھندا ہا میرے حسین دے خلاف ہے گھیر کے کربلا گھننا ہے جہنم دے دروازے تے پہنچا کھڑا ہے لیکن صرف چند لمحہ واسطے آئے میرے حسین دے قدم چند لمحہ واسطے آئے حسین ایسا لجپال سینے نال لا کے سب تو پہلے شہادت دا اعزاز بھی عطا کیتا ہے اور جنت پہنچا چھوڑے اے جرا لجپال گھرانہ ہوئی یار جرا اے جرا لجپال گھرانے تول تھوڑا جہی پہلو نال بھی سوچا کر کہیں ویلے بہ کے کہ اے جڑا لجپال گھرانے جڑے چند لمحہ واسطے آون والیاں کو جنت دا سہی بڑا چھوڑے نن جنت عطا کر چھوڑے نن تے جڑے ساری زندگی وفاداری کرن نال ساتھ دے وین خدمتاں کرن قربانیاں پیش کرن اور کملی والا لجپال انہاں کو اپنے نال سما چھوڑے سبحان اللہ انہاں تو تے کملی والے دی کتنی بڑی مہربانی ہو سی افراط و تفرید دا شکار نتھیا کر چند ان پڑھاں تے جہلاں دے آکھے تے لگ کے اپنے ایمان دی قیمتی پونجی اور اعلی دولت کو تباہ و برباد نہ کیتا کر جڑا گھرانہ لجپال ہے جڑے دا محرم دے چند گھڑیاں والے وفادار کو اے جڑا انعام دین دین وہ ساری زندگی نال گزارن والے کو کتنے انعام نال سرفراز کرے سر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری توجہ ہے کوئی نا شاعر ہا شاعر صاحب عیون الرضا لکھ دے شاعر ہا وابل خزائی اور ان دا پتر ابن وابل روایت کریں دے کہ میرا بابا فوت ہے جڑے ویلے فوت تھی من لگے قسمت دی بات عجیب منظر پیش آیا میرے بابے دے چہرے دا رنگ تبدیل تھی گئے چہرے دا رنگ تبدیل تھی گئے میں بڑا پریشان تھی ہاں بھی میرے بابے دے چہرے دا رنگ تبدیل تھی گئے محلے والے آکسن آسن دیکھسن کیا آکسن رنگ چہرے دا کالا ہو گیا بڑا میں گھبرا گیا خیر جی میں ہی کر کے غسل لیتے ہیں کفن پوائے جنازہ پڑھے دفن کر چھوڑے لیکن چنتا ذہن دے وچ یو ہا جو میرے بابے نال اگاں کیا بنسی اگاں میرے بابے نال کیا بنسی مردے ویلے این تھے خبر ہے کیا بنسی ادے چندری ہاڑے گزرن کچھ عرصہ گزرے ان کو بعد بابا خواب دے وچ مل رہے تے خواب دے وچ میں دیکھدا تے میرے پیو دا چہرہ بڑا روشن کپڑے بڑے اچھے پاتے ہو بڑی شان و شوکت نال بڑی عزت اور وقار نال ٹہلدا ودے قریب گیا میں کہ بابا او کیا حال ہا کیا حال ہا تے اے کیا حال ہے اکھن لگے بچڑا میرے کو زندگی دی وچ گناہ تھی ویندا ہا اور او یہ ہا کہ میں کہیں ویلے دوستاں سنگتاں دی کیبنٹ دی وچ بہ کے شراب پی ویندا ہم شراب پی وینا ہمیں شراب نوشی دا گناہ ہے میرے وچ او گناہ دی شامت دی وجہ نال میرا چہرہ کالا تھا لیکن ابو دا میں تے کو حال دیواں جڑے ویلے مر گیاں تسا قبر دے وچ دفنا کے ول آئو تے کہیں ویلے اللہ دی طرفوں پوچھن والے ڈیوٹی والے فرشتے آئے نا وہ آئین میرے قریب میں کو اٹھا بھی لہنے سوالاں دے جواب کیتے بس او آئے ہن میں کو حالے اٹھایا مسے ہنے تو میں ڈٹھے کہ میری قبر دے وچ ایک دروازہ کھل ہے قبر دے وچ پوچھا قبر دے وچ دروازہ کھل ہے اور ایک سونی شکل والا محبوب آیا ہے جے دی پیشانی چمکدار رخساراں دے وچوں نور دے چشمے پہ پھڑدن بدن دے وچوں خوشبو دیاں لپیٹاں پیاں نکلدیاں ایویں سونا حسین محجبین دل ربا سامنے آ کھڑے تے نکیرین کو آکھن لگے نکیرو تسا اپنا کم بعد دے وچ کرے پہلے میرا ایند نال ایک کم میں کر گنا سامنے آ کے فرماون لگن
اوے وابل میں تیرے رسول ہاں، میرا نام محمد صلی اللہ علیہ وسلم ہے تے میں ہی واسطے آیا تیرے کولوں تائیں اپنی زندگی دے وچ ایک واری میرے مظلوم شہزادے، میرے مظلوم بیٹے حسین پاک دے اوتے قصیدہ لکھا ہے، امام حسین دی تعریف دے وچ منقبت لکھی ہوئی، ہدیہ عقیدت پیش کیتا ہوئی، جن وچ غم دے موتی عقیدت دے دھاگے دے وچ پوتے ہانی، وہ قصیدہ میں تیرے کو سنن واسطے آیا، سنوا توجہ ہے نا؟ وہ قصیدہ سنا ہوں جلے سرکار نے حکم دیتے قصیدہ سنا توا بلا دے میں اسی قبر دے وچ ہاتھ چبدن تے میں قصیدہ سنا من شروع کر دیتا ہے، لا اضحک باللہ من الدہر وکیف ضحکت وآل احمد مظلومون قد قہروا۔ میں قصیدہ سنا من شروع کیتا ہے، جو ہی میں قصیدے دے شعر سنے نہ آیا سرکار دی اکھی دی وچوں میں ہنجو موتی علی کر دیاں ہیں، ایویں موتی علی کر ہنجو کر دیاں، سرکار دی ریش مبارک تک ساری ہنجو ہیں موتی علی کر شبنم علی کر چمک دیکھن۔ میں قصیدہ سنے دریاں سرکار جھوم دے بھی رہے تے رون دے بھی رہے، جلے میں قصیدہ سنا کے ختم کیتا ہے سرکار نے اپنا میں سجا ہاتھ مبارک چایا ہے میرے چہرے دوتے پھیرا ہے، فرمایا اے میرے شہزادے دے قصیدے لکھن دا انعام ہی بھی، جلے سرکار نے میرے چہرے دوتے میں ہاتھ پھیرے میرا چہرہ چمکن لگ گئے، اتنی چمک تھی ہے کہ قبر میری روشن تھی گئی ہے۔ سرکار نے فرمایا اچھا تے کوئی انعام دیتی ہوئے نہیں ہے، فرمایا نے نکیرو آؤ ساڈا کم تھی گئے ہن تساں اپنی ڈیوٹی پوری کرو۔ ادب نال نکیر عرض کرے نے سونا جیڑا تیرے نواسے دی شان دا قصیدہ لکھے اور تین لجپال دے سامنے سناوے، تو جے کو خوش تھی کہ اپنا دستے اقدس چہرے تے پھیر کے انعام دے اندر جیندے چہرے کو چمکا چھوڑے، اساں باقی کیا سوال کرنے، اساں دے کول کیا پوچھ پوچھ کرنی ہے؟ سونا جے اگر تے انعام دیتا ہے ول سارے کاغذاں دے وچ پاس ہے، نہیں تھاڑ دینا۔ توجہ ہے؟ ہن او جڑا وابل خزائی نے قصیدہ لکھا ہے نا کہ لا اضحک باللہ من الدہر وکیف ضحکت وآل احمد مظلومون قد قہروا، ان ترجمہ سنا منا تے اگر تیرے کول وقت ہوئے میں 2-4 منٹ دا تھک تے نہیں گیا، اون دا ترجمہ میرے مرشد گولڑا نے کیتا ہے، سرکار گولڑا حضور نصیر ملت رحمت اللہ علیہ اون دا ترجمہ کر کے فرمائے نے کہ بھی اے جڑا غم میں کربلا دا تے میرے حسین دا کہ اے غم مکدئی جے کوئی غم دیا کہ ایک واری لذت مل گئی ہے وہ تو زمانے چ کھلنا کیا ہے۔ آپ فرمائیں کہ بس اب تو رہتے آنکھوں میں اشک آئے ہوئے، بس اب تو رہتے ہیں آنکھوں میں اشک آئے ہوئے، زمانہ بیت گیا، زمانہ بیت گیا ہم کو مسکرائے ہوئے، بس اب تو رہتے ہیں آنکھوں میں ریپیٹر کھول بٹن، بس اب تو رہتے ہیں آنکھوں میں غم حسین کا گھاؤ ہے کس قدر گہرا، یہ ان سے پوچھ جو ہے دل پہ چوٹ کھائے ہوئے، یہ ان سے پوچھ جو ہے دل پہ چوٹ کھائے ہوئے، زمانہ بیت گیا ہم کو مسکرائے ہوئے، بس اب تو رہتے ہیں آنکھوں میں اشک آئے ہوئے،
بس اب تو رہتے ہیں آنکھوں میں اشک آئے ہوئے، آنکھوں میں اشک آئے ہوئے، نبی کے گھر کے اجالوں کا اب خدا اندھیرے شام میں ستم کے ہیں سر اٹھائے ہوئے، اندھیرے شام میں ستم کے ہیں سر اٹھائے ہوئے، اندھیرے شام میں ستم کے ہیں سر اٹھائے ہوئے، زمانہ بیت گیا، بیت گیا، بیت گیا، بیت گیا، زمانہ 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 بیت گیا، ہم کو مسکرائے ہوئے، ہم کو مسکرائے ہوئے، نصیر گلشن زہرا کے پیاسے پھولوں کو گہل دماغ وچ رکھیں۔ اون بادشاہ نے صرف سوچا ہے کہ کاش کل میں ہوں وہاں کربلا اپنے آقا دی نوکری کر رہا، صرف سوچن دا انعام۔ تے میرا گولڈے دا شہنشاہ فرمیندن کہ اساں بھی یہ سوچیندے ہیں کہ کل تک کوئی نہ سے، جے کل ہوں ہاں تو امام دے قدم چ حاضر ہوں ہاں، اپنی جان دیوں ہاں، لیکن کوشش کروں ہاں اہل بیت کو پانی پیش کروں ہاں۔ تے ہن تو 1400 سال گزر گئے، وہ تو کر نہیں سکدے، گلستان زہرا دے جڑے تسے پھول ہیں انہوں کو پانی پلوا نہیں سکدے، تے ہن کیا کر سکدے ہیں؟ نصیر گلشن زہرا کے پیاسے پھولوں کو سلام کہتے ہیں، آنکھوں میں اشک آئے ہوئے، سلام کہتے ہیں، آنکھوں میں اشک آئے ہوئے، آنکھوں میں اشک آئے ہوئے، بہاؤ غم آل زہرا میں آنسو، یہ اہل مودت کی رسم کہن ہے، سلام کہتے ہیں، آنکھوں میں اشک آئے ہوئے، سلام کہتے ہیں، آنکھوں میں اشک آئے ہوئے، زمانہ بیت گیا، زمانہ بیت گیا، ہم کو مسکرائے ہوئے، بس اب تو رہتے ہیں آنکھوں میں اشک آئے ہوئے، آنکھوں میں اشک آئے ہوئے۔ اللہ اپنی بارگاہ دے اندر ذکر امام قبول فرماوے، تہاڈا آونا بہمنا، میں تو گھڑی نہیں ڈٹھی، خبر ہے ٹائم کتنا تھی گیا پتہ نہیں۔
اللہ قبول فرماوے اپنی بارگاہ دے اندر. مارا اگر جلسہ جلدی مکے ہاں تو پہلے لنگر شریف تے وقت نماز ہوئے آ، لیکن کیونکہ نماز دا ٹائم کافی سی گئے یہ واسطے پہلے نماز ہو سی خیرات لنگر ان کو بعد ہو سی انشاءاللہ تعالی. دعا فرما اللہم صلی اللہ خدایا بحق بنی فاطمہ کے بر قول ایمان کنی خاتمہ اگر دعوت امرد کنی ورقبول منو دست دامان علی رسول منو دست دامان علی رسول منو دست دامان علی رسول فضل تیرے دی یاس کریمہ تے ہور غرور نہ کوئی صدقہ حسن حسین نہ مولا کر معاف خطا جو ہوئی الہی معاف کر جرم و گناہ سرکار دا صدقہ ہوں مکی مدنی عربی احمد مختار دا صدقہ طفیل ابو بکر صاحب عمر ہوشیار دا صدقہ عثمان جامع القرآن حیدر کرار دا صدقہ طفیل پاک بی بی فاطمہ انوار دا صدقہ تو پالیں لاج بے قصدی حسین یار دا صدقہ وصلی اللہ تعالی علی حبیبہ سیدنا مولانا محمد وعلی آلہ و اصحابہ اجمعین برحمتہ.